پیر شالا چنگا کوئے دو نمبر پیرا نال ساڑی گلی کوئی نہیں اس پیر نو اساں کی کرنا ہے حضور دی عزت تے حملہ ہو جاوے سلام دعا بچے رہ جاوے اسی اس پیر نو مننے والے ہوں ساڑے بڑیا سانو دسے آئے اوے پیرو خدا ہے جیڑا انڈی دے کے دس دائے اوے سب کھاتا تے کھا جاوے حضور دی عزت تے فرق نہ آوے اسا پیر بنے تے فاروق اعظم نو بنے جس دان دوش جان جان دے چھوڑیے حضور دی عزت نال غداری نہیں کیتی پیر بنے تے عثمان غنی نو بنے 40 دن پانی نہیں پیتا حضور دے دین نال غداری نہیں کیتی پیر بنے تے مولا غنی نو بنے جان دے چھوڑیے حضور دے دین نال غداری نہیں کیتی پیر بنے تے لاجپال حسین نو بنے مدینے جیسی گدی وار چھوڑیے دین نال غداری نہیں کیتی پیر بنے تے امام ابو حنیفہ نو بنے جنازہ دے وچوں باہر آ جائے حضور دے دین نال غداری نہیں کیتی پیر بنے تے امام مالک نو بنے کوڑے کھاندا رہیا وے حضور دے دین نال غداری نہیں کیتی پیر بنے تے امام شافعی نو بنے روڑے کھا کے زخمی ہو گیا وے حضور دے دین نال غداری نہیں کیتی پیر بنے تے امام احمد نو بنے کوڑے کھا کھا کے بھی الحمدللہ جاندے حضور دے دین نال غداری نہیں کیتی پیر بنے تے امام ایوب نو بنے کوڑے کھاندا رہیا وے حضور دے دین نال غداری نہیں کیتی پیر بنے تے امام بلخی نو بنے ہاتھ پیر کٹا رہے حضور دے دین نال غداری نہیں کیتی پیر بنے تے نظام الدین نو بنے او بڑے نال ٹکر لے رہی ہے حضور دے دین نال غداری نہیں کیتی پیر بنے تے معین الدین نو بنے حکومت نال متھا لائی رکھیا ہے حضور دے دین نال غداری نہیں کیتی پیر بنے تے احمد شہید مدرسی نو بنے جدا 40 دن سر چاندنی چوک چ ٹکریا ٹکیا رہیا وے حضور دے دین نال غداری نہیں کیتی پیر بنے تے سید کفیت علی کافی نو بنے او پھانسی دے پھندے تے نال پڑ گیا وے حضور دے دین نال غداری نہیں کیتی پیر بنے تے بابے امیر پشاور والے نو بنے گجرات جیل چ جان دے چھوڑیے حضور دے دین نال غداری نہیں